Bismillahirrahmanirrahim. Wahdahu la syarika lah wa asyhadu anna Muhammadan abduhu wa rasuluh. Ya ayyuhalladzina amanu taqullaha haqqa tuqatih wa la tamutunna illa wa antum muslimun. Ya ayyuhan nasu ittaqu rabbakum alladzi khalaqakum min nafsin wahidah wa khalaqa minha zawjaha wa batha minhuma rijalan katsiran wa nisaa. Wattaqullaha alladzi tasaaluna bihi wal arham. Innallaha kana 'alaikum raqiba. Ya ayyuhalladzina amanu taqullaha wa qulu qawlan sadida yuslih lakum a'malakum wa yaghfir lakum dhunubakum wa man yuti'illaha wa rasulahu faqad faza fawzan 'azima. Amma ba'du fa inna khairal hadithi kitabullah wa khairal hadi Muhammadin sallallahu alaihi wasallam wa syarrul umuri muhdatsatuha wa kullu muhdatsatin bid'ah wa kullu bid'atin zalalah wa kullu dhalalatin finnar. Allahumma salli ala Muhammadin wa ala ali Muhammad kama sallaita ala Ibrahim wa ala ali Ibrahim innaka hamidum majid. Allahumma barik ala Muhammadin wa ala ali Muhammad kama barakta ala Ibrahim wa ala ali Ibrahim innaka hamidum majid. Allahumma anfa'na bima 'allamtana wa 'allimna bima yanfa'una wa zidna ilma. Allahumma la sahla illa ma ja'altahu sahla wa anta taj'alul hadhana idha syi'ta sahla. A'udzu billahi as-sami'il 'alim minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. La yastawi minkum man anfaqa min qablil fathi wa qatal ulaika a'zamu darajatan minal ladzina anfaqu
من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى والله بما تعملون خبير صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا کی بڑائی بڑائی یکتائی تنہائی شہنشائی، ہر قسم دی وڈیائی اللہ پاک دی ذات واسطے جڑا کل کائنات دا مالک خالق حاجت روائے مشکل کشائے غریب نوازے لجپالے۔ اس تو بعد انگن تلا تبداد بے شمار درود و سلام آمینہ دلال شیما دے ویر رب دے حبیب امام الانبیاء امام الاتقیاء امام الصلحاء امام المرسلین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے۔ سامعین محترم، اج دے اس خطبہ جمعۃ المبارک دا عنوان اسلام دے بے باک سپاہی اور پوری دنیا دے اتے تقریباً دنیا دا ادھا حصہ نصف حصے تے حکومت کرنے والا میرے پیغمبر دا پیارا صحابی سیدنا معاویہ بن ابو سفیان رضی اللہ تعالی عنہ دے حوالے دے نال کچھ چند باتاں تسا احباب دے سامنے بیان کرنا چاہنا۔ دعا کرو اللہ منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور سنا کے اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ سیدنا معاویہ رضی اللہ تعالی عنہ دا نام معاویہ اور کنیت انہاں دی ابو عبد الرحمن اور لقب انہاں دا امیر۔ بعض لوگ غلط فہمی دا شکار ہو کے لا علمی دی وجہ تو سیدنا امیر معاویہ دا پورا نام شمار کر دینے کہ معاویہ دا پورا نام امیر معاویہ سی۔ تو سمجھے کیا ہوئے گا کہ بعض لوگ اپنے بچیاں دا نام بھی امیر معاویہ رکھ دینے، لیکن معاویہ انہاں دا نام ہے اور امیر انہاں دا لقب ہے۔ اور سیدنا معاویہ دے والد دا نام ابو سفیان ہے اور والدہ دا نام ہند بنت عتبہ۔ سیدنا معاویہ رضی اللہ تعالی عنہ اسلام قبول جدو نبی علیہ السلام صلح حدیبیہ دا موقع آیا، مکے والیاں نو نبی پاک نو عمرہ ادا نہیں کرن دیتا۔ جدو اگلے سال نبی علیہ السلام عمرے دی ادائیگی واسطے گئے نے تے سیدنا معاویہ ادو اسلام قبول کر چکے سن، لیکن صلح حدیبیہ دیاں جڑیاں شرطاں سن انہاں دے اندروں ایک شرط اے سی کہ جیڑا بندہ مکیوں جا کے مسلمان ہو جائے مدینے دے اندر چلا جائے تے تسی مسلمانہ نے ساڈا او بندہ سانو مکے دے اندر واپس کر دینا۔ اس ڈر دی وجہ تو سیدنا معاویہ نے اپنا اسلام ظاہر نہیں کیتا بلکہ انہوں چھپائی رکھے ہے۔ تے پھر فتح مکہ دے موقع تے جدو نبی علیہ السلام فاتح مکہ بن کے مکہ دے اندر داخل ہوئے، جدو انہاں دے باپ ابو سفیان نے انہاں دی والدہ ہند بنت عتبہ نے انہاں دے بھائی یزید بن ابو سفیان نے اسلام قبول کیتا ہے، ادو سیدنا معاویہ رضی اللہ تعالی عنہ نے اپنا اسلام ظاہر کیتا ہے۔ اور سیدنا معاویہ رضی اللہ تعالی عنہ دے
کولو نبی علیہ الصلوۃ والسلام دیاں 163 حدیثاں دے راوی نے سیدنا معاویہ رضی اللہ تعالی عنہ اور سیدنا معاویہ رضی اللہ تعالی عنہ دے شاگرد بہت سارے صحابہ کرام نے سیدنا معاویہ رضی اللہ تعالی عنہ کولو پڑھیا، حدیث دا سبق پڑھیا، قرآن سکھیا، حدیثاں نبی پاک دیاں سکھیاں نے، جنہ دے اندروں سیدنا عبداللہ بن عباس نے، سیدنا عبداللہ بن عمر نے، سیدنا ابو دردہ رضی اللہ تعالی عنہ نے، اور تابعین دے اندروں جلیل القدر تابعی سعید بن مسیب رحمہ اللہ نے، حسن بصری رحمہ اللہ نے، امام بن منبہ رحمہ اللہ نے، اور سید مقبری رحمہ اللہ نے، انہوں نے سیدنا معاویہ رضی اللہ تعالی عنہ دے کولوں تعلیم حاصل کی ہے۔ اور آؤ سیدنا معاویہ رضی اللہ تعالی عنہ دے فضائل تے مناقب بیان کریے۔ سیدنا معاویہ دی فضیلت اے بڑی ہے کہ وہ نبی پاک دے صحابی نے، اگر نبی پاک دا صحابی ہوئے جن نے امام دی حالت اندر نبی پاک دے نال ملاقات کیتی ہوئے، نبی پاک دا چہرہ تکیا ہوئے، او دی قرآن حدیث دے اندر اور کوئی فضیلت بیان نہ ہوئے، او دی فضیلت اے بڑی ہے کہ صحابی رسول سیدنا معاویہ رضی اللہ تعالی عنہ صحابی رسول نے، اور شرف جنہ لوگاں نو نصیب ہو گیا وہ قسمتاں والے نے، عظمتاں والے نے، شانہ والے وہ لوگ نے، قیامت تک نبی پاک دے صحابہ تو علاوہ اے شرف کسی اور بندے نو حاصل نہیں ہو سکتا۔ سیدنا معاویہ رضی اللہ تعالی عنہ دا تذکرہ اللہ پاک میں اپنی پاک کلام دے اندر اعلان فرمایا۔ اللہ فرماندے نے لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل اولئک اعظم درجۃ من الذین انفقوا من بعد وقاتلوا وکلا وعد اللہ الحسنی۔ اللہ فرماندے نے جنہ لوگاں نے فتح مکہ تو پہلا خرچ کیتا ہے، فتح مکہ تو پہلا اللہ دے رستے دے اندر جہاد کیتا ہے، تے جنہ لوگاں نے مکہ فتح ہون تو بعد اللہ دے رستے دے اندر خرچ کیتا ہے، اللہ دے رستے دے اندر جہاد کیتا ہے، اے دوویں برابر نہیں ہو سکدے۔ جان دیو نا فتح مکہ تو پہلا مسلمان بھی تھوڑی تعداد دے اندر سن، مسلماناں دے اندر اتنی قوت بھی کوئی نہیں سی، لیکن دے باوجود اللہ دے رستے دے اندر خرچ کرنا، اللہ دے رستے دے اندر قتال کرنا۔ فتح مکہ تو بعد مسلمان طاقتور بن گئے، انہاں کولوں مالو دولت دیاں فراوانیاں آ گئیاں۔ جنہ لوگاں نے فتح مکہ تو بعد خرچ کیتا، فتح مکہ تو بعد اللہ دے رستے دے اندر جہاد کیتا، تے اے پہلے جنہ نے جہاد تے اللہ دے رستے دے اندر خرچ کیتا ہے برابر نہیں ہو سکدے۔ کائنات دے لوگوں فضیلتاں دے اندر فرق ہو سکدا ہے، شان تے مرتبے دے اندر فرق ہو سکدا ہے۔ سارے صحابہ دے اندروں پہلا نمبر ابو بکر صدیق دا ہے، صدیق سارے صحابہ نالوں افضل ہے، پھر خلفائے راشدین افضل نے، پھر عشرہ مبشرہ افضل نے، پھر بدر والے افضل نے، پھر احد والے، پھر صلح حدیبیہ والے، پھر فتح مکہ والے۔ لیکن کائنات دے لوگوں ہر صحابی واسطے اللہ پاک نے اعلان فرمایا اے دے اندروں کسے صحابی نو باہر نہیں کڈیا، وعدہ کیا اللہ فرماندے نے وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى۔ اللہ فرماندے نے میں اپنے محبوب دے یاراں واسطے ابو بکر تو لے کے آخری صحابی تک انہاں واسطے جنت دے اعلان کر دیتے نے۔ اللہ اکبر کبیرہ۔ لوگوں دے اندر سیدنا معاویہ رضی اللہ تعالی عنہ دا شمار بھی انہاں دے اندر ہے۔ لوگوں کون سیدنا امیر معاویہ؟ میرے پیغمبر
پیغمبر دا کاتب وحی ہے امیر معاویہ 13 بندے میرے پیغمبر دی وحی لکھیا کر دے پہلا نمبر سیدنا زید بن سیدنا ثابت بن زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ دا اور چھٹے نمبر تے سیدنا امیر معاویہ دا نام ہے چھٹا نمبر میرے امیر معاویہ دا کائنات دے لوگوں سیدنا ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب دے کول آئے آ کے عرضاں کر دین محبوب سونیا میں تواڈے کولوں 3 کام کروانے نے یعنی میریاں 3 گلاں من لیاں جان میرے آقا فرماندے نے ہاں عرضاں کر کیڑیاں 3 گلاں نے ابو سفیان دا محبوب جی پہلے نمبر تے میری بیٹی ہے ام حبیبہ آقا پورے عرب دیاں لڑکیاں جو خوبصورت ترین بچی میری بیٹی ہے آقا دے نال نکاح کر لو میرے آقا فرماندے نے ٹھیک ہے میں دے نال نکاح کر لینا وا دوسرا سوال ابو سفیان دا آندا محبوب سونیا میرا بیٹا معاویہ آقا تسی نو کاتب وحی بنا لو میرے آقا فرماندے نے ہاں ٹھیک ہے میں معاویہ نو اپنا کاتب وحی بنا لینا وا اللہ اکبر کبیرہ کائنات دے لوگو کاتب وحی محبوب اونا بندیاں نو بنایا کر دینے اور کاتب وحی او بندہ ہو سکتا ہے جیڑا امانت دار ہوئے گا جیڑا دیانت دار ہوئے گا سید میرے محبوب علیہ السلام نو معاویہ دے اتے کنا پختہ یقین سی کہ معاویہ امانت دار ہے معاویہ دیانت دار ہے معاویہ جھوٹ نہیں بولدا کائنات دے لوگو میرے پیغمبر دے کول دو میرے پیغمبر دے صحابی آئے آکے تے میرے پیغمبر کو کسی چیز دا مطالبہ کیتا میرے آقا نے معاویہ نو فرمایا ہے معاویہ انہاں نو ایک خط دے اتے لکھ کے دے دیتا جائے سیدنا معاویہ نے خط لکھیا میرے محبوب نے حکم دیتا معاویہ نے خط لکھ کے میرے محبوب نو پکڑا دیتا میرے آقا نے دے اتے اپنی مور مبارک لائی ہے لوگوں آمینہ دے لال نے خط آپ بھی نہیں پڑھیا کسے صحابی کو لو بھی نہیں پڑھایا تے ایک خط میرے محبوب نے اپنے صحابیاں نو دے دیتا ہے میرے آمینہ دے لال نو کنا یقین سی امیر معاویہ تے کائنات دے لوگو میرے پیغمبر دے صحابہ بھی معاویہ تے یقین کریا کر دے سن سیدنا عبداللہ بن عباس اپنے شاگرداں نو حدیث پڑھا رہے نے چل دیاں حدیث آ گئی معاویہ بیان کر دینے میرے آقا نے اپنے والا نو کینچی دے نال قطرے آئے شاگرداں نے اعتراض کیتا اے عبداللہ ابن عباس جی اے استاد جی حدیث تے صرف معاویہ بیان کردا ہے اور کسے راوی کولوں حدیث بیان نہیں اے محبوب سونیا اے حدیث تے معاویہ دے واسطے دے نال ہی ہے تے سیدنا عبداللہ بن عباس فرماندے نے گل سن لو معاویہ او بندہ ہے جڑا آمینہ دے لال دے بارے جھوٹ نہیں بول سکدا معاویہ او بندہ ہے جڑا آمینہ دے لال دے بارے جھوٹ نہیں بول سکدا اللہ اکبر کبیرہ سیدنا عبداللہ بن عباس فرمایا کر دے سن کانا یکتب الوحیو فرمایا جڑا معاویہ ہے میرے پیغمبر دی وحی لکھن والا ہے معاویہ کاتب وحی معاویہ اللہ اکبر کبیرہ لوگوں کون معاویہ ہے حدیث دے اتے پختہ یقین کرن والا رکھن والا معاویہ میرے پیغمبر دی ڈیوٹی میرے پیغمبر دی خدمت دے اندر سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا نو وضو کروایا کر دے لیکن ایک دفعہ نا سیدنا ابو ہریرہ بیمار ہو جاندے نے کائنات دے لوگوں اس دن سیدنا امیر معاویہ میرے محبوب کو وضو کروان واسطے آئے میرے آقا نو وضو کروا رہے نے تے میرے آقا نے انہاں دے ول 2 دفعہ ویکھیا میرے آقا فرماندے نے یا معاویہ تو اے معاویہ ان ولیت امرن فتق اللہ عز و جل وعدل اے معاویہ اگر اللہ پاک تینوں حکمران بنا دے اے معاویہ اگر تیرے کو اقتدار آ جائے اللہ دی ذات تینوں مسند اقتدار تے بٹھا دے وے تے لوگاں دے نال عدل کرنا ہی اللہ کو ڈر دیاں رہنا ہی لوگاں دے نال انصاف کرنا ہی سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے جدوں میرے محبوب نے گل مینوں دسی نا تے
میں ہر ویلے اس سوچ دے اندر ہی خوبا رہنا سا کہ ایک وقت آئے گا اللہ مینوں ضرور حکمرانیاں عطا کرے گا، میں ضرور دے اندر مبتلا کیتا جاواں گا۔ معاویہ دے نے پھر وقت آ گیا، اللہ پاک نے مینوں حکمرانیاں عطا کر دتیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ لوگوں جس طرح سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ پیغمبر دی حدیث تے یقین رکھ دے سن، اسی طرح میرے پیغمبر دی حدیث دے اتے عمل کرن دا جذبہ تے شوق بھی رکھ دے سن۔ ہر ویلے انہاں دی تمنا اے ہویا کر دی سی کہ میں آمنہ دے لال دی حدیث دے مطابق عمل کریا کراں۔ اللہ اکبر کبیرہ۔ لوگوں سیدنا ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ نے سیدنا امیر معاویہ دے ذوق تے سجبے نو ان الفاظ دے نال بیان فرمایا ہے، ما رأیت اشبہ صلاۃ برسول اللہ صلی اللہ علیہ وسلم من امیرکم ھذا یعنی معاویہ۔ سیدنا ابو درداء فرماندے نے اگر میں کسی دی نماز رسول اللہ دی نماز دے مشابہ ویکھیے وہ تواڈے امیر یعنی امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی نماز جیڑی ہے آمنہ دے لال دی نماز دے زیادہ مشابہ ہے۔ لوگوں کون سیدنا امیر معاویہ، میرے پیغمبر دی سنت تے عمل کرنے والا امیر معاویہ۔ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی زندگی دے بہت سارے ایسے واقعات نے جنہ دے اندر انہاں پیغمبر دی سنت تے عمل کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک مرتبہ سیدنا امیر معاویہ سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ سیدنا زبیر رضی اللہ تعالیٰ عنہ دے کول تشریف لے کے آئے نا۔ کائنات دے لوگوں سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ سیدنا امیر معاویہ واسطے احترامن کھڑے ہو جاندے نے۔ سیدنا معاویہ فرماندے نے عبداللہ بن عمر اپنی جگہ دے اتے بیٹھ جاؤ، کیوں کہ میں اپنے محبوب کو سنیا سی جیڑا بندہ اپنے دل دے اندر تما رکھتا ہے، جیڑا بندہ اے پسند کردا ہے، خواہ مولوی ہوئے، خواہ کسی مسجد دا خطیب ہوئے یا امام ہوئے، کسی علاقے دا ایم پی ہوئے، خواہ وزیر اعلیٰ ہوئے یا وزیر اعظم ہوئے، جیڑا بندہ اے پسند کردا ہے کہ او دے احترام واسطے لوگ کھڑے ہو جان، آمنہ دے لال نے وعید سنائی ہے کہ او بندہ اپنا ٹکانہ جہنم دے اندر بنا لوے۔ اللہ اکبر کبیرہ۔ لوگوں سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دفعہ ممبر دے اتے تشریف فرمانے، مؤذن نے اذان دیتی، مؤذن نے اذان شروع کی تھی، اللہ اکبر اللہ اکبر۔ سیدنا معاویہ ممبر دے بیٹھے نے، معاویہ بھی فرماندے نے اللہ اکبر اللہ اکبر۔ مؤذن اندہ اشہد اللہ الہ الا اللہ، معاویہ بھی آمدے نے اشہد اللہ الہ الا اللہ، مؤذن اندہ اشہد ان محمد رسول اللہ، معاویہ آمدے نے اشہد ان محمد رسول اللہ۔ مؤذن نے اذان پوری کی تھی، معاویہ نے بھی اذان دا جواب دیتا تے بعد جو فرماندے نے کائنات دے لوگوں سنو میں اسی طرح عمل کیتا جی میں آمنہ دا لال کردہ ہوندا سی، میں اس طرح عمل کیتا جی میں میرے محبوب کریا کر دے سن۔ اللہ اکبر کبیرہ۔ لوگوں کون سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب نے واسطے دعاواں کیتیاں نے، بڑے تھوڑی تعداد دے اندر وہ صحابہ کرام نے جنہ واسطے میرے محبوب نے دعاواں کیتیاں نے، انہاں دے اندروں سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بھی نے۔ میرے آقا فرماندے نے اللہم اجعلہ ہادیا مہدیا، اللہ سونیا میرے معاویہ نو جیڑا ہدایت دین والا بنا دے، اللہ میرے معاویہ نو رہبر بنا دے، اللہ میرے معاویہ نو رہنمائی کرنے والا بنا دے، اللہ میرے معاویہ نو قرآن وال رہنمائی کرنے والا، حدیث وال رہنمائی کرنے والا، حق دا رستہ دسن والا، سچ دا رستہ دسن والا بنا دے تے مہدیہ، اللہ میرے معاویہ نو ہدایت یافتہ بنا دے۔ اگے فرماندے نے وحدے بھی، اللہ میرے معاویہ دے ذریعے لوگاں تک ہدایت پہنچا دے۔ اللہ اکبر کبیرہ۔
کائنات دے لوگو دوسرے نمبر تے میرے محبوب نے سیدنا معاویہ نو دعا فرمائی ہے اللہم علم معاویۃ الکتاب والحساب. اللہ سونیا میرے معاویہ نو جڑا حساب کتاب دا علم دے دے. وقیل العذاب اللہ میرے معاویہ نو جہنم دے عذاب تو محفوظ فرما. اللہ اکبر کبیرہ. لوگوں محبوب دا معاویہ نو دعاواں دینا اے بڑی فضیلت رکھدا ہے, اے بڑا مقام تے شان رکھدا ہے. کائنات دے لوگوں کون سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اج سیدنا علی تے امیر معاویہ دا اختلاف بیان کر کے سیدنا معاویہ نو گالیاں دتیاں جاندیاں نے, سیدنا معاویہ تے تنقید کیتی جاندی ہے. آؤ سیدنا امیر معاویہ دا قول ہے لڑائی کادی سی, اختلاف کادا سی. لوگ اج زباناں کھولن والے اج دا کتا تے بد وقت پونکدا ہے کہ معاویہ نے اختلاف کیتا تے اقتدار دی وجہ تو معاویہ نے علی کول حکومت کھونی سی اس واسطے اختلاف ہویا ہے. لیکن لوگوں معاویہ دے قول تے غور کرنا. ابو مسلم خولونی ایک وفد دی صورت دے اندر میں سیدنا معاویہ دے کول تشریف لے آئے. آندے نے معاویہ علی دے نال اختلاف کرنا, علی تیرے نالو افضل ہے, علی تیرے نالو فضیلت والا ہے, علی تیرے نالو زیادہ خلافت دا حق رکھدا ہے. معاویہ دے نے میں مننا وا, معاویہ دے نے اللہ دی قسم علی میرے نالو افضل ہے, علی میرے نالو فضیلت والا ہے, علی میرے نالو مقام والا ہے, علی دا شان میرے نالو زیادہ ہے, علی میرے نالو زیادہ خلافت دا حق رکھدا ہے. لیکن گل سن لے, میرے چاچے دا پتر عثمان مظلوم شہید ہویا ہے, میرے چاچے دے پتر نوں شہید کیتا گیا ہے. میرا علی کول مطالبہ اے آ کہ عثمان دے قاتل میرے حوالے کر دے, میں انہاں کولوں بدلہ لینا ہے. اگر علی عثمان دے قاتل میرے حوالے کر دیندا ہے تے میں علی دے ہاتھ تے بیعت کرن واسطے تیار ہاں. اللہ اکبر کبیرہ. لوگوں تو اختلاف بیان کرنا ہے. سیدنا علی رضی اللہ تعالی عنہ جنگ صفین دی رات لوگوں باہر نکلے نے, شام دی طرف منہ کر کے دعا کر دینے اللہم اغفر لی, اللہم اغفر لی ولہم. اللہ سونے منو ہی معاف کر دے, اللہ شام والیاں نو ہی معاف کر دے. شام دے اندر سیدنا امیر معاویہ بھی موجود نے. کائنات دے لوگوں جنہ دیاں دشمنیاں ہون ایک دوسرے واسطے مغفرت دیاں دعاواں نہیں کر دے, جنہ دے اختلاف تے دشمنیاں ہون وہ ایک دوسرے واسطے مغفرت نہیں کر دے. وہ تو آنا علی تے معاویہ دا اختلاف پہ گیا سی. لوگ میں دسنا چاہنا علی تے معاویہ پائی پائی سن. وہ علی تے معاویہ آپس دے اندر محبت کرنے والے, آپس دے اندر صلہ رحمی کرنے والے. وہ اسی علی دے بھی نوکراں, علی معاویہ دے بھی نوکراں. علی دی عظمت بھی بیان کرنے آ, معاویہ دی عظمت بھی بیان کرنے آ, علی دا شان بھی بیان کرنے آ, معاویہ دا شان بھی بیان کرنے آ. اللہ اکبر کبیرہ. کائنات دے لوگوں علی پاک دی محبت بھی ساڈے امام دا حصہ ہے, سیدنا امیر معاویہ دی محبت بھی ساڈے امام دا حصہ ہے. اللہ اکبر کبیرہ. پھر میں اپنی محبت دا اظہار اس طرح کرنا چاہنا, میں نوکر علی معاویہ دا, میں نوکر علی معاویہ دا, کر ذکر دہاں دا گلی گلی. میں نوکر علی معاویہ دا, کر ذکر دہاں دا گلی گلی. دماد نبی سونا پاک علی, دماد نبی سونا پاک علی. شانہ میں سناواں گلی گلی, میں نوکر علی معاویہ دا, کراں ذکر تہاں دا گلی گلی. حسنین کریم دا بابا ہے, حسنین کریم دا بابا ہے
زہرا پاک دا شوہر علی، نہیں مومن جو منکر، نہیں مومن جو منکر علی دا ہے، نہیں منکر نہیں مومن جو منکر علی دا ہے، سنا حکم نبی دا گلی گلی، میں نوکر علی معاویہ دا، کرا ذکر دوہاں دا گلی گلی، ہے امیر معاویہ، ہے امیر معاویہ صحابی نبی، ہے امیر معاویہ صحابی نبی، سسرال نبی نل کاتب وہی، ہے کاتب وہی نل سسرال نبی، جڑے شان تیری وچ بھونک دینے، جڑے شان تیری وچ بھونک دینے، شالا پٹ دے رہنو گلی گلی، میں نوکر علی معاویہ دا، کرا ذکر دوہاں دا گلی گلی، علی معاویہ نبی دے سپاہی نے، علی معاویہ نبی دے سپاہی نے، علی معاویہ بائی بائی نے، علی معاویہ نبی دے سپاہی نے، علی معاویہ بائی بائی نے، اس نعرے تو رافض ڈردا ہے، اس نعرے تو کافر ڈردا ہے، نعرہ لگواواں گلی گلی، میں نوکر علی معاویہ دا، کرا ذکر دوہاں دا گلی گلی، لوگوں کون سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، رب کو ڈرن والا امیر معاویہ، سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول میرے پیغمبر دا ایک صحابی آیا، آ کر کے میرے معاویہ نو حدیث بیان کر دے، آمدہ معاویہ کل قیامت والے دن جنہ تنہ بندیاں واسطے سب نالوں پہلا جہنم دی اگ نوں بھڑکایا جائے گا، انہاں دے اندروں پہلا قرآن دا قاری ہوئے گا، تے دوسرے نمبر تے مجاہد ہوئے گا، تیسرے نمبر تے سخی ہوئے گا، جدو رب دی عدالت رگی ہوئے گی قرآن دا قاری رب دے دربار دے اندر جائے گا، اللہ پوچھن گے ہاں کی کر کے آیا ہے، آکھے گا اللہ میں تیرا قرآن سنا کے آیا، اللہ کہن گے کذبتا، تو جھوٹ بولنا ہے، تو تے قرآن لوگاں نو اس واسطے سنانا سے، لوگ مینوں قاری قرآن لوگاں دے وچ میری بلے بلے بن جائے، مجاہد دی واری آئے گی، مجاہد جائے گا، اللہ پوچھیں گے میں زندگی دیتی کتھے گزار کے آیا ہے، آمدہ اللہ سونیا تیرے رستے دے اندر شہید ہو کے آیا، اللہ کہن گے کذبتا، تو جھوٹ بولنا ہے، تو تے شہید اس واسطے ہویا کہ لوگ تینوں بہادر کہن، اللہ اکبر کبیرہ، کائنات دیو لوگ، تیسرے نمبر تے او سخی بندہ جیڑا دن رات اللہ دے رستے دے اندر خرچ کر دائے، اللہ پوچھن گے ہوئے میں مال دیتا سی کتھے اڑا کے آیا ہے، کتھے خرچ کر کے آیا ہے، یا آکھے گا اللہ میں تیرے رستے دے اندر خرچ کر کے آیا، اللہ کہنے گے کذبتا، تو جھوٹ بولنا سے، تو تے صرف اس واسطے خرچ کرنا سے کہ لوگ تینوں سخی کہن، اللہ اکبر کبیرہ، لوگوں سیدنا معاویہ نے حدیث سنی تے آندے نے یار انہاں لوگاں دا اے حال ہوئے گا، قرآن دے کاری دا بڑا اچا شان ہے، مجاہد دی بڑی فضیلت ہے، اور جڑا بندہ اللہ دے رستے دے اندر خرچ کردا ہے اے بڑا افضل عمل ہے، معاویہ آندے نے انہاں بندیاں دا اے حشر ہوئے گا، عام بندیاں دا کی حال ہوئے گا، اتھے معاویہ رون لگ پیندے نے، اور ناگے ساتھی بیان کر دینے، معاویہ اینا روئے سانو ڈر پیدا ہو گیا کہ اج معاویہ رو رو کے ہلاک ہو جائے گا، جب معاویہ نے تھوڑی طبیعت فریش ہوئی نا تے قرآن دی آیت پڑھ دینے، من کان یرید الحیات دنیا وزینتا نوفی الیہم اعمالہم فیہا وہم فیہا لا یبخسون، اولئک الذین لیس لہم فی الآخرۃ الا النار وحبط ما صنعوا فیہا وباطل ما کانوا یعملون۔
معاویہ نے قرآن دیا ایتاں پڑھیاں نے، ترجمہ کی قرآن دیا ایتاں دا۔ اللہ فرماندے نے جڑا بندہ دنیا دی زیب و زینت چاہتا ہے انہوں دنیا دے اندر اللہ فرماندے نے میں سب کچھ عطا کر دیاں گا، لیکن انہاں دا اندر آخرت دے اندر حصہ کوئی نہیں، آخرت دے اندر صرف انہاں واسطے جہنم دی اگ ہوئے گی۔ میں انہاں دے سارے اعمال جڑے دنیا تے کر کے آئے نے سارے ہی ضائع کر دیاں گا۔ لوگوں کون نے سیدنا امیر معاویہ میرے پیغمبر دی سنت دے خلاف عمل برداشت نہیں؟ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کو سیدنا معاویہ دا دور حکومت آخری دفعہ حج دے انترائے نے، آخری دفعہ جدو حج کیتا ہے واپسی تے مدینے دے اندر رک جاندے نے اور ویکھ دے کینے کہ لوگاں نے عاشورہ دے روزے دا یوم عاشورہ یعنی 10 محرم دے روزے دا کوئی ایڈا اہتمام نہیں کیتا، اینو ایڈی اہمیت نہیں دیتی۔ بعض لوگ جنہاں نے روزہ رکھے اینو فرض سمجھ کے رکھ دینے۔ سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ منبر تے چڑھے خطبہ ارشاد فرمایا، عرضاں کر دینے اہل مدینہ، اے مدینے والے توڑے علماء کتھے گئے ہیں؟ مدینے والے کتھے گئے جے علماء؟ میں روزہ رکھیا ہے، جیڑا چاندہ اپنے روزے نو برقرار رکھے اور جیڑا چاندہ روزے نو چھوڑ دے وے۔ اے دے اندر علماء نو بھی یہ نصیحت ہے کہ جیڑیاں ڈیوٹیاں رب نے تواڈیاں لگائیاں نے اے صحیح طریقے نال انجام کیوں نہیں دیندے؟ لوگاں نو مسئلے مسائل کیوں نہیں سمجھاندے؟ اور عام لوگاں نو بھی اے آواز ہے کہ آپ ہی مفتی نہ بن جایا کرو، آپ ہی حدیث دے اندر تشریح نہ کریا کرو، بلکہ کس مسئلے دا پتہ نہ ہوے مسجد امام یا خطیب کو مسئلہ پوچھ لیا کرو۔ دوسرا مسئلہ سیدنا معاویہ نے جڑا مدینے دے اندر میرے پیغمبر دی سنت دے خلاف ویکھیا او عورتاں دا اپنے والاں دے نال وال نقلی وال جوڑنا یعنی جنوں وگ کیا جاندا ہے۔ اج تیرے ملک پاکستان دے اندر کام عام ہے یار، ملک پاکستان نو نہ ویکھ اپنے گھر دے اندر ہی نظراں دورا لے۔ تیری بیٹی جدوں کتے فنکشن تے جانا ہوئے نقلی وال لگا کے گھروں باہر نکلدی ہے، تیری ماں ہوئے یا تیری بیوی ہوئے وگ لگا کے گھروں باہر نکل دیاں نے۔ سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا بنی اسرائیل دی ہلاکت جڑی ہے اس وجہ تو ہوئی ہے کہ انہوں نے اپنے والاں دے نال نقلی وال لگانے شروع کر دیتے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اور نبی پاک نے ایسیاں عورتاں دے اوتے لعنت برسائی ہے جڑیاں خوبصورتی واسطے اپنے والاں دے نال نقلی وال چپکاندیاں نے۔ اور میں اپنی ماواں بہناں نو پوچھنا چاہنا اس خوبصورتی نو کی کرنا ہے، اس زیب و زینت نو کی کرنا ہے جڑی کل قیامت والے دن تواڈے جہنم جان دا سبب بن جائے۔ میرے پیغمبر نے فرمایا انہاں عورتاں تے لعنت ہے جڑیاں اپنے والاں دے نال نقلی وال جوڑدیاں نے یا جڑیاں جڑواندیاں جڑیاں نقلی وال جڑواندیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ لوگ کون؟ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ۔ کائنات دے لوگوں سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے سیدنا عمر بن عبدالعزیز دی محبت دیکھو۔ سیدنا عمر بن عبدالعزیز اپنے دور حکومت دے اندر اس بندے نو کوڑے مارے نے جنہیں معاویہ دے خلاف اپنی زبان نو کھولیا ہے، جنہیں معاویہ نو برا بھلا کیا ہے۔ سیدنا عمر بن عبدالعزیز نے اس بندے نو کوڑے مارے نے۔ اللہ اکبر کبیرہ۔ کائنات دے لوگوں کنا شان ہے امیر معاویہ دا، کیا مقام ہے امیر معاویہ دا۔ اج معاویہ نو گالیاں نہ دیا کرو، معاویہ نو تانو تشنیع دا نشانہ نہ بنایا کرو، معاویہ علی دا اختلاف بیان کر کے دی آڑ دے اندر معاویہ نو گالیاں نہ کڈیا کرو۔ کائنات دے لوگوں میرے پیغمبر دا ہر صحابی شان والا، ہر صحابی مقام والا ہے۔ اللہ پاک نے انہاں دے گناہاں نو معاف کر دیتا ہے، اللہ پاک نے انہاں دے گناہ معاف کر کے انہاں دے نال جنت دا وعدہ کر لیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ کیا شان ہے امیر معاویہ دا۔ ایک اللہ والا بڑی پیاری ترجمانی کردا ہے اندا وا شان امیر معاویہ دا، وا شان امیر معاویہ دا،
بن دین دا خدمتگار آیا، بن دین دا پہرے دار آیا، جڑا کاتب پاک قرآن دا ہے، جڑا کاتب پاک قرآن دا ہے، بن امت دا سالار آیا، جس عالم اسلام دا چایا ہے، جس عالم اسلام دا چایا ہے، وہ عرب و عجم تے چھایا ہے، توڑے زور ایرانی، توڑے زور ایرانی رومیاں دے، کیا خوب علم بردار آیا، واشان امیر معاویہ دا، بن دین دا پہرے دار آیا، جڑا کاتب پاک قرآن دا ہے، بن امت دا سالار آیا۔ لوگوں شان سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تقریباً 64 لاکھ مربع میل تے سیدنا امیر معاویہ نے حکمرانی کی ہے، اور یہ اعزاز قیامت تک کسی بندے کو حاصل نہیں ہو سکتا۔ سب نالوں زیادہ نبی علیہ السلام دے صحابہ دے اندروں بھی سب نالوں زیادہ جس بندے نے پوری دنیا تے حکومت کی تھی انہوں امیر معاویہ کیا جانا۔ اور آج کل دے لوگ اختلاف بیان کر کے سیدنا علی تے امیر معاویہ دا، سیدنا معاویہ نو تنقید دا نشانہ بناندے نے۔ کائنات دے لوگوں انہاں دے امام دیاں گوائیاں رب دے قرآن نے دتیاں نے، اور انہاں دی معافی دے سرٹیفکیٹ رب نے انہاں نو عطا کیتے ہیں، اور میرے پیغمبر دے سارے صحابہ جنتی نے۔ اگلے جمعے انشاءاللہ سیدنا امیر حمزہ میرے پیغمبر دا چچا، انہاں دی شہادت بیان کیتی جائے گی۔ اللہ دے حضور دعا ہے کہ جو کچھ سنیا سنایا اللہ اس تے عمل دی توفیق عطا فرمائے، وما توفیقی الا باللہ۔